أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله. وبشر المؤمنين. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی ذکر و وظائف تجلیات نظر و نیاز اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس دے اوپر خاص درود و سلام پیغمبر زمان والی بطحا ختم الرسل مولائے کل امام اعظم قائد اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد ان گنت درود و سلام حضرات اج دی مختصر ملاقات دے اندر پیغمبر علیہ الصلاۃ والسلام دے نوجوان صحابی سیدنا معاذ بن جبل
رضی اللہ تعالی عنہ دی زندگی دے کچھ پہلو تواڈی گوز گزار کرن دا ارادہ رکھنا۔ حضرات، بیٹے دی خوبی دا تذکرہ باپ کر دے، اور برادری دے اندر کسے دیاں صفات رشتہ دار بیان کر دے نے۔ یار یار دیاں صفات بیان کر دے، دوست دوست دیاں صفات بیان کر دے، لیکن میں قربان جاواں اپنے پیغمبر دے یاراں تو اونا دی شان و عظمت رفعت و بلندی تو کہ اونا دا ذکر خیر رب العالمین عرش معلا تے کر رہے ہیں۔ اور لوگ کتنے خوش نصیب نے اور قابل رشک نے کہ اونا دیاں اداواں نو کردار نو میرے رب نے قرآن بنا دیتا ہے۔ اور قرآن بنا کے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد علیہ تحیت و تسلیم دے قلب اطہر تے نازل فرما دیتے۔ قرآن دے ان الفاظ تے غور کرنا۔ اللہ فرمان دینے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ اعلان فرما رہے نے دنیا والیو، میرے پیغمبر دے یار توبہ کرنے والے، میرے پیغمبر دے یار عبادتاں کرنے والے، میرے پیغمبر دے یار میریاں حمداں ثناواں تعریفاں کرنے والے، السائحون الراکعون، فرمایا میرے پیغمبر دے یار سحریاں کرنے والے، رکوع کرنے والے، سجدے کرنے والے، فرمایا برائی تو روکن والے، نیکی دا حکم کرنے والے، والحافظون لحدود اللہ، او اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے۔ فرمایا ایک کون اے مومن نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ،
فرمایا ایسے لوگ مومن نے تے میں رب ایسے لوگاں واسطے خوش خبریاں کر رہا ہے، انہاں واسطے میں خوش خبریاں دے رہا ہے۔ میرے معزز سامعین، میرے پیغمبر علیہ السلام دے یار فداکار جان نثار 1,24,000 میرے پیغمبر دے شاگرد صحابہ نے جنہ میرے پیارے محبوب علیہ السلام نو تکیا ویکھیا امام دی حالت دے اندر، اور فرمایا اونا وچوں اج ایک نوجوان دا میں تذکرہ کرنا چاہنا وائے۔ میرے رب نے اینا یاراں دے کے تذکرے قرآن عظیم دے اندر کر دیتے نے، اپنے پیغمبر دے یاراں دیاں صفات قرآن عظیم دے اندر بیان کر دیتیاں نے، جنہاں نو میرے پیارے محبوب علیہ السلام نے سلطان العلماء کے آئے۔ فرمایا اے علماء دے سردار نے، اے علماء دے فرمایا سردار نے، اللہ اللہ میرے پیارے محبوب علیہ السلام نے انہاں نو اصحاب رسول دا سردار کے آئے، میرے محبوب نے انہاں نو شیخ الاسلام کے آئے، میرے پیارے محبوب نے انہاں نو امام الاتقیاء کے آئے، امام الفقہاء کے آئے۔ ان القابات دے نال میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے یاد فرمایا ہے، اللہ اللہ اس طرح کہہ لو۔ فرمایا میرے پیارے پیغمبر علیہ السلام دی اے محمدی یوت فورس ہے، محمدی نوجوانہ دی جماعت ہے، نوجوانہ دا لشکر ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام تے فدا ہون والے، میرے پیغمبر علیہ السلام تو اپنیاں جانا ختم کرنے والے، اللہ اللہ کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے، آپ دا اصل نام عبد الرحمن ابو عبد الرحمن آپ دی کنیت ہے، اللہ آپ انصاری صحابی نے، اللہ اللہ تے میرے پیارے پیغمبر علیہ السلام دے نال بدر دے میدان دے اندر بھی مارکا آرا ہوئے نے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نو سیدنا معاذ بن جبل نال بڑا ہی پیار ہے۔ سیدنا معاذ 15 سال دی عمر جدو دارا اسلام دے اندر داخل ہوئے، کنی عمر؟ فرمایا 15 سال دی عمر دے اندر سیدنا جابر رضی اللہ تعالی عنہ دارا اسلام دے اندر داخل ہوئے، اور جناب بالکل این جوانی دے اندر ہی اللہ پاک کول چلے جاندے نے۔ میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ اے 15 سال بقیہ میرے پیارے معاذ نے با کمال گزارے نے، اتنی للہیت، اتنا اللہ نو یاد کرنے والے، اتنیاں قرآن دیاں تلاوتاں کرنے والے، اتنے نفل نوافل پڑھنے والے، اللہ دے نال اتنی گہری یاری، اللہ دے نال اتنی گہری دوستی، اس واسطے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ نال بڑا پیار، بڑیاں محبتاں۔ میرے آقا سیدنا معاذ نو اکثر اپنے نال رکھ دے، اپنا ساتھ نصیب کر دے، اللہ اللہ سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ اتنے پیار
پیارے صحابی میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ نے 15 سال دارا اسلام دے اندر گزارے 18 سال دی عمر دے اندر جناب اسلام قبول فرمایا ہے اے 15 سال میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ 15 تو بعد 18 سال لگا لو اے نوجوان دی کتنی عمر ہوئے گی اور اسلام دے اوپر نے کس انداز نال زندگی گزاری ہوئے گی میرے پیارے معاذ دے دن کیویں گزرے ہونگے راتاں کیویں گزریاں ہونگیاں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھے آئے اور تاریخ والے لکھ دینے کیسا نوجوان ہے فرمایا کانا طویلا حسنا جمیلا وفی روایت جعد قد تو فرمایا کہ سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ طویل قد دے سن تے حسین و جمیل سن آپ دے بال گھنگریالے سن اللہ اللہ تے سیرت دے صورت دے با کمال سن تقوی بہت زیادہ للہیت بہت زیادہ میرے پیارے پیغمبر علیہ السلام نو اینا دی اے ادائی بڑی پسند ہے اللہ اللہ اور میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ اتنی پیاری آواز میرے رب نے عطا فرمائی قرآن پڑھن لگ دے تے پڑھی جاندے قرآن دیاں تلاوتاں کر دے تے کری جاندے اللہ اللہ بڑے اچھے انداز نال قرآن پڑھ دے تے ایک دفعہ لوگ باہروں آئے مدینےوں دوروں لوگ آئے آکے کہن لگے اللہ دے پاک پیغمبر جی سانو کوئی نماز پڑھان واسطے امام ہی دے چھوڑو اللہ اللہ بڑے صحابہ اکرام سن میرے پیارے محبوب علیہ السلام نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو فرمایا اے معاذ جا تو اے بستی والیاں دے نال چلا جائے نا دا امام بن جائے انہاں نو نماز پڑھایا کر سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ چلے جاندے نے انہاں نو نماز پڑھاندے نے تے اکثر سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ عشاء دی نماز میرے پیارے پیغمبر پیچھے پڑھ دے اے نماز پڑھ کے تے پھر جا کے بستی والے انو عشاء دی نماز پڑھام دے اللہ قرآن نال اینا پیار قرآن نال اینیاں محبتاں ایک دن پیارے معاذ رضی اللہ تعالی عنہ عشاء دی اندر ہی سورہ بقرہ شروع کر دیتی سورہ بقرہ شروع کر دیتی تے شکایت آ گئی اللہ دے پاک پیغمبر جی تو آڈا امام او دا کردار بڑا سونا ہے او دا کردار گفتار بڑی حسین ہے لیکن پیارے پیغمبر جی نماز لمبی کروا دیندے نے میرے پیارے محبوب علیہ السلام نے بلایا ہے فرمایا معاذ ویکھنا تو کلا ہوئے تے کتنی لمبی مرضی پڑھ لیا کر جدو جماعت کرواندہ ہوئے درمیانی نماز پڑھایا کر تیرے پیچھے بڑھے بھی نے تیرے پیچھے کوئی بیمار بھی کڑا ہوندا ہے تیرے پیچھے کوئی کھیتی باڑی کرنے والے سارے دن دے تھکے ٹوٹے ہوندے نے اس واسطے نانو ازمائش دے اندر نہ پایا کر نماز درمیانی پڑھایا کر سیدنا معاذ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جی حضور جمیں حکم ہوئے اللہ اللہ میرے پیارے معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے سجدے
سجدے نے حسین نے آپ دے رکوع نے حسین نے یارو ہے کوئی بندہ جڑا اپنی عبادت دے اندر حسن پیدا کر لوے اپنے قیام دے اندر حسن پیدا کر لوے اپنے رکوع دے اندر حسن پیدا کر لوے اپنے سجدے دے اندر حسن پیدا کر لوے اللہ لما نائے وے اپنے قیام رکوع سجود دے اندر خشوع خضوع پیدا کر لوے اسی اپنے حسن دا بڑا خیال رکھنے آئے اپنے کپڑیاں دا بڑا خیال رکھنے آئے اپنے جسم دا بڑا خیال رکھنے آئے اپنی خوبصورتی دا بڑا خیال رکھنے آئے کدی اسی اللہ دی عبادت دا بھی خیال کیتا ہے کہ اللہ دی نماز نو اسی خوبصورت کر کے پڑھیے اللہ دے قرآن نو خوبصورت کر کے پڑھیے اس عبادت دے اندر حسن پیدا کریے میرے پیغمبر علیہ السلام دے یار سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اپنی عبادت دے اندر اس انداز نال حسن پیدا کر دے تے میرے آقا اکثر معاذ نو نال لے جاندے آپ اگے تشریف فرماؤں دے پیچھے سیدنا معاذ نو سوار کر لیندے ایک دن چل دیاں میرے پیارے پیغمبر علیہ السلام سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرماندے نے یا معاذ اتدری ما حق اللہ علی العباد قلت اللہ ورسولہ اعلم قال ان تعبدوا ولا تشركوا به شيئا وهل تدري ما حق العباد على الله اذا فعلوا ذلك الله يعذبهم اے معاذ جاننا کہ بندیاں دا اللہ دے حق کیے بندیاں دا اللہ دے اوپر کی حق ہے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ عالم ورسولہ اللہ دے رسول اللہ جان دے یا تسی جان دے ہو میرے محبوب علیہ السلام نے فرمایا انت عبدو ولا تشرکو بشیئن اے معاذ اللہ دی عبادت کرنی ہے کندی عبادت کدی عبادت فرمایا التحیات للہ والصلوات للہ والطیبات للہ انسان دی قولی عبادت انسان دی بدنی عبادت اللہ قولی فعلی بدنی عبادتاں ساریاں کدے واسطے نے اللہ واسطے ہر قسم دی عبادت اللہ واسطے وے دعا بھی اللہ واسطے وے ہاں بندہ دعا کسے واسطے کر سکتا ہے اگر کسے قبر تے گیا ہے تے اللہ کو لو دعا کرے یا اللہ اس قبر والے نو معاف کر دے اگر اے دے کو لو کو کمی کوتائی ہو گئی ہے تے نو معاف کر دے لیکن اے نہیں کہ قبر والے کو لو ہی منگنا شروع کر دے وے اللہ میری توبہ فرمایا دعا عبادت ہے اور میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے الدعاء مخ العبادہ، اور دنیا والے دعا عبادت دا مغز ہے کیے، بولو بولو، دعا عبادت دا مغز ہے، تے جے مغز کڈ لئیے تے پیچھے کی رہ جاندے، خالی بھیجا، خالی ہڈی۔ فرمایا اس واسطے دعا اللہ کو لو منگنی ہے۔ اجڑی نماز ہے نا، کی نماز ساری دعا ہے، نماز ساری دعا ہے۔ جے بندہ سمجھے نماز اے موضوع علیحدہ ہے کہ نماز ساری دعا ہے، اس واسطے فرمایا الدعاء مخ العبادہ، او دعا جڑی عبادت دا مغز ہے، اور فرمایا اس واسطے انت عبدو ولا تشرکو بہ شیئا، اے معاذ اللہ دی عبادت کرنی ہے تے او دے نال کسے نو شریک ٹھہرانا، او دے نال کسے نو کھڑا نہیں کرنا ہے۔ اللہ اللہ اپنا عقیدہ بنا کے رکھنا ہے۔ اولاد دین والا کون ہے؟ بولو بولو ذرا، اولاد دین والا کون ہے؟ اللہ۔ رزق دین والا کون ہے؟ اللہ۔ فرمایا بارشاں برسان والا کون ہے؟ اللہ۔ فرمایا سیلاب لے آن والا کون ہے؟ کون ہے؟ کوئی ہے بابا؟ کوئی ہے جڑا روک دے وے؟ روکن والی کون ذات ہے؟ اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ فرمایا میں رب جو کرنا چاہواں کر سکنا ہے، ہاں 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 سیلاب رک سکتا ہے، لیکن یہ توبہ نصوح کر لوے۔ اللہ جو کمیاں کوتاہیاں ہو گئیاں نے، غلطیاں خطاواں ہو گئیاں نے، اللہ معاف کر دے۔ اور تیرے میرے واسطے نشان عبرت ہے، اللہ اعلان کر رہے نے، نوٹس دے رہے نے، انسانہ بچ جا، جے اور رڑ سکتے نے تے تمہیں رڑ سکنا ہے۔ اللہ اللہ بچ جا بچ جا، اللہ دے تابع دار بن جا، او دے نال کسے نو شریک نہ ٹھہرا، او دے نال کسے نو کھڑا نہ کر، اپنا عقیدہ درست کر لے۔ تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں، اے معاذ اللہ دی عبادت کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ اللہ وحال تدری ما حق العبادہ، اے معاذ کیا جاننا ہے اللہ دا بندیاں تے کی حق ہے؟ بندیاں دا حق ہے اللہ دی عبادت کرن، او دے نال کسے نو شریک نہ کھڑا کرن۔ تے اللہ دا حق کی ہے؟ تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اذا فعلوا ذالک اللہ یعذبہم، اللہ دا حق ایوے کہ اپنے بندیاں نو اپنے عذاب تو محفوظ کر لوے۔ اے اللہ دا حق ہے، صحیح بخاری دی روایت ہے، آؤ ذرا غور کرو۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ دی ملاقات سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نال ہو جاندی ہے۔ اے معاذ کتھوں آیا ہے؟ فرمایا میں پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम कोलों आया हुआ है। ऐ मुआद फिर लाजमी कोई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तेनों कोई हदीस सिखलाई होएगी, जरूर आपने कोई सबक दिता होएगा। सैयदना मुआद फरमाते ने क्यों नहीं, मैं प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कोलों आया है ते मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है, फरमाया मन शाहिदा ला इलाहा इल्लल्लाहु मुखलिसन दखलल जन्ना। फरमाया मेरे महबूब ने फरमाया जेड़ा बंदा दिलों खालस हो के, किथों किथों ढिले ढिले बोल दे, किथों? फरमाया जिदा दिल साफ हो गया ना वो बंदा ही साफ। आंदे ने शाला मुंह काला होवे ना खैर है, मुंह काला होवे खैर है, दिल काला ना होए ते जे दिल काला है ते मुंह चिट्टे दा कोई फायदा, चिट्टी चमड़ी दा कोई फायदा नहीं। इसे वास्ते मेरे महबूब ने फरमाया या मुसर्रिफल कुलूब सर्रिफ कल्बी अला दीन का। अल्लाह दिलां दे मालिक और दिलां दे फेरने वाले, मेरे दिल नू दीन दी तरफ फेर दे, मेरे दिल नू कुरान दी तरफ फेर दे, मेरे दिल नू अपने फरमान दी तरफ फेर दे। अल्लाह अल्लाह ते मेरे महबूब ने फरमाया ऐ मुआद मन शाहिदा ला इलाहा इल्लल्लाहु मुखलिसन दखलल जन्ना। सैयदना अनस रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते ने मैं जनाब प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कोल चला जाना है, अल्लाह दे रसूल मुआज नू की सबक दिता जे? फरमाया मां सबक दिता जेड़ा बंदा दिलों मुखलस हो के ला इलाहा इल्लल्लाह पढ़ लेंदा मेरा रब नू जन्नत दे अंदर दाखिल कर देंदा है। होने दा मतलब है नहीं कलमा पढ़ लो ते नमाज पढ़नी है, नमाज पढ़नी नहीं। इखलास दा मतलब वे कि जेड़ा बंदा इस कलमे दे मुताबिक जिंदगी गुजारदा इत्थे बड़े फिरदे ने कलमा पढ़दे मुसलमानी दा दावा करदे लेकिन मस्जिद दा दरवाजा कदी नंगे मैं मुसलमान ते किसे नमाजी नू खड़ा होन देंदे नहीं। लेकिन फरमाया जेड़ा बंदा बे अदब दीन दा कुरान दा इस्लाम दा माना किए बद अमल भावें रोज दी 1000 दी तस्बीह कड्डे हाँ ला इलाहा इल्लल्लाह दी, लेकिन जदों अमल ही नहीं, अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी। ये खाकी अपनी फितरत में न नूरी है न नारी। फरमाया जेड़ा बंदा मुखलस होके कलमा पढ़दा है मेरा रब नू जन्नत अता कर देंदा है। सैयदना अनस फरमांदे ने प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू पुछया है, मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सादा का मुआज, सादा का मुआज, सादा का मुआज। 3 दफा मेरे महबूब ने फरमाया मुआज ने सच किया है, मुआज ने
सच के है मेरे महबूब नू सैयदना मुआद नाल प्यार बड़ा, मुहब्बत बड़ी। अल्लाह अल्लाह मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने एक दफा ना सैयदना मुआद रज़ी अल्लाह तआला अन्हु दा इस तरह हाथ पकड़िया। मेरे प्यारे महबूब ने हाथ पकड़ के ना फरमाया, ए मुआज वल्लाहि इन्नी, अल्फाज से गौर करना, और मैं कुर्बान जावा सैयदना मुआद बिन जबल, तेरी किस्मत ते, तेरे मुकद्दर ते, तेनू सारी कायनात दा इमाम की अल्फाज कह रहा है। हर बंदा कह रहा आका जी मैनू तुहाडे नाल प्यार है, तुहाडे नाल मुहब्बतां ने, तुहाडे नाल उल्फतां ने, लेकिन मेरा महबूब सैयदना मुआज नू की कह रहा है? आ फरमांदे ने वल्लाहि इन्नी ला उहिब्बुका या मुआज, अल्लाह दी कसम मुआज मैनू तेरे नाल बड़ा ही प्यार है। कौन कह रहे है? सारी कायनात दा इमाम। वजह की है? उम्र कितनी है मुआज दी? 16 17 साल 18 साल। और कुरान नाल प्यार कितने, मुहब्बत कितनी है मेरे आका दस रहे ने। और नौजवानों, इस उम्र दे अंदर अल्लाह नाल यारी लानी मेरे अल्लाह नू भी पसंद है, मैनू भी पसंद है। नौजवानों नौजवानों, अपने नट दे वक्त जाया करने वालों, चौका चुरस्तियां ते अपना टाइम जाया करने वालों, पार्कों के अंदर अपना टाइम जाया करने वालों, मस्जिदों के अंदर आओ, अल्लाह नाल प्यार पाओ, कुरान नाल प्यार पाओ, प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत नाल प्यार पाओ। मेरे प्यारे महबूब मुआज नू कह रहे वल्लाहि इन्नी ला उहिब्बुका या मुआज, ए मुआज अल्लाह दी कसम सारी कायनात नालों मैनू बढ़ के तेरे नाल प्यार, तेरे नाल मुहब्बतां ने। अल्लाह अल्लाह एक दिन ना मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज पढ़ते ने। फर्ज नमाज तो बाद मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना मुआज रज़ी अल्लाह तआला अन्हु मुखातब कीता, फरमाया ए मुआज, हर फर्ज नमाज तो बाद ए कलिमात ना छड्डी, ए कलिमात हर नमाज तो बाद पढ़ता रवी। फरमाया रब्बे आइन्नी अला ज़िक्रिका व शुक्रिका व हुस्ने इबादतिका। ऐ अल्लाह मेरे परवरदिगार मैनू अपनी याद दे अंदर, अपने शुक्र दे अंदर, अपनी इबादत दे अंदर फरमाया मेरी मदद कर। अल्लाह अल्लाह कैसे हुसीन अल्फाज मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना मुआद बिन जबर रज़ी अल्लाह तआला अन्हु सिखलाए। फरमाया रब्बी आइन्नी अला ज़िक्रिका व शुक्रिका व हुस्ने इबादतिका। यारो ए अज़कार ने मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे दसे होए। मेरे महबूब ने फरमाया हर फर्ज नमाज तो बाद एक कलिमात पढ़िया करो। असी जनाब सलाम फेरने आ ते सानू भज्जन दी पै जाए।
کیڑے ویلے امام صاحب سلام پھیرن تے اسی جائیے، اور میرے محبوب نے فرمایا اذکار کریا کرو، ہر نماز تو بعد اذکار کریا کرو۔ ان اذکاراں وچوں اے بھی اذکار ہے، آؤ سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے میرے صحابہ اے جڑا معاذ نا تواڈے وچوں ماہر قرآن ہے، سلطان العلماء ہے، علماء دا سردار ہے، میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ قرآن دے حافظ، قرآن دا علم رکھن والے، اور قرآن دے اوپر میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ بہت زیادہ عبور صحابہ اکرام میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ کلو مسائل پوچھ دے قرآن دے متعلق۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے پیارے محبوب نے فرمایا خذ القرآن من اربعۃ وفی روایۃ استقرأوا القرآن من اربعۃ من عبد اللہ ابن مسعود وسالم المولا، فرمایا ابی حذیفہ ومعاذ بن جبل، اور فرمایا وابی بن کعب۔ میرے محبوب نے فرمایا اے چار بندے ماہر قرآن نے نہ کلو قرآن دی تعلیم حاصل کیتا کرو، جنہ دے اندر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے، اور سالم مولا نے، اور ابی حذیفہ نے، معاذ بن جبل نے، اور ابی بن کعب رضوان اللہ علیہ مجمعین رضی اللہ تعالی عنہ، اے سارے بندے اپنے اپنے علم دے اندر ماہر سن، لیکن پیارے معاذ رضی اللہ تعالی عنہ قرآن دے علم دے اندر حلال حرام دے مسئلے دے اندر سارے نالو اول نمبر تے سن۔ اللہ دیاں حلال تے حرام کردہ جڑیاں حداں نے انہاں دے اندر سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ، اور چھوٹی عمر دے اندر حلال تے حرام دی پہچان سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ نے، تے ہون دے نوجوان کولو سوال کر لے، پوچھ لے قرآن دے متعلق، پوچھ لے کوئی جناب نماز دے متعلق سوال کر لا، لیکن لا جواب ہو جائے گا۔ نیٹ دے متعلق پوچھ لا جناب فر جواب دے گا، دنیا دے متعلق پوچھ لا جواب دے گا، اوہ کرکٹ دے بارے سوال کر لا فر جواب دے گا، نہ تینو قرآن دے متعلق جواب دے گا، نہ حدیث مصطفیٰ دے متعلق جواب دے گا۔ اب ایک سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ نال میرے آقا نو پیار کیوں ہے؟ معاذ ماہر قرآن ہے، معاذ چھوٹی عمر دے اندر فرمایا اللہ دا تقوی بہت زیادہ ہے، للہیت بہت زیادہ ہے، قیام بڑا لمبا کر دینے، رکوع بڑا لمبا کر دینے، سجود بڑا لمبا کر دینے، اللہ اللہ میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ، اللہ اللہ کون پیارے معاذ 33 سال دی عمر دے اندر اللہ نو پیارے ہو جاندے نے، مختصر زندگی گزار کے اللہ کول چلے جاندے نے۔ سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ دے متعلق سیدنا عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دفعہ نا
ایک بندہ بار سفر تے چلا جاندا ہے، اے 2 سال بعد واپس آندا ہے، مسئلہ سمجھن والا ہے، فرمایا 2 سال بعد واپس آندا ہے، تے جدو آندا ہے نا اے دی بیوی امید نال ہوندی ہے، اے بندہ پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ کول چلا جاندا ہے، کیونکہ سیدنا عمر اس وقت مسند خلافت تے تشریف فرمان ہے، آپ انہاں کو چلا جاندہ ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اس عورت نو فوری طور تے رجم کر دیتا جائے۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو پتہ چلے آئے، سیدنا معاذ فرماندے نے عمر اپنا فیصلہ روک لائے، آلے بچے دی پدیش ہو لیں دے پھر فیصلہ کیتا جائے گا۔ بچہ پیدا ہویا تے بچہ بالکل باپ دی شکل تے وے، اور فرمایا بچے نے اے 2 دند بھی اپنی ماں دے شکم دے اندر نکال لے سن۔ تے سیدنا عمر کہہ دیو رضی اللہ تعالی اتنے ماہر قرآن، سیدنا عمر فرماتے نے عجیزات النساء ان یلدنا مثل معاذ لولا معاذ لہلک عمر۔ آج اگر او معاذ نہ ہوندا تے عمر ہلاک ہو جاندا ہے۔ معاذ او شخصیت ہے کہ ماں نے ایسے بچے جنن تو انکار کر دیتا ہے، یعنی ماں آجز آ گئیاں نے ایسا بچہ پیدا کرم تو۔ پیارے معاذ رضی اللہ تعالی عنہ ماہر قرآن، اتنا فہم میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے عطا کر دیتا ہے۔ پیارے معاذ رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر دی زندگی دی اندر مقروض ہو جاندے نے، اتنے مقروض ہو گئے، کوئی ایدروں قرضہ لینے والا آ رہا ہے، کوئی ایدروں قرضہ لینے والا آ رہا ہے، تے میرے پیارے معاذ گھر دے اندر چھپ جاندے نے، تے قرضہ لینے والے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو لا جاندے نے، تے میرے پیارے پیغمبر علیہ السلام سیدنا معاذ نو بلاندے نے، آپ بلا کے فرماندے نے معاذ کی گل ہے؟ فرمایا اللہ دے رسول حالات بگڑ گئے نے، میں مقروض بہت زیادہ ہو گیا ہوں، میرے محبوب نے پہلے اعلان فرمایا تواڈے اندر کوئی ایسا ہے وے بندہ جنہیں معاذ کولو قرضہ لینا تے معاف کر دے وے۔ کئی لوگاں نے معاف کر دیتا لیکن کئی ڈٹ گئے، کہن لگے اللہ دے رسول قرضہ پیسے دیتے نے لینے ہی لینے نے۔ میرے محبوب نے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ دی جائیداد فروخت کر دیتی، ساری تقسیم کر دیتی۔ میرے پیارے معاذ پریشان ہو جاندے نے، تے میرے آقا فرماندے نے معاذ پریشان نہ ہوئی، اللہ تیرے حالات ضرور درست کر دے گا۔ میرے پیارے محبوب علیہ السلام نے سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ جدوں والی بنا کے یمن وال بھیجے آنا تے آپ نے دعا فرمائی اللہ تیرے ہر معاملے دے اندر برکت فرمائے، تے اے معاذ اتھے جا کے تو تجارت شروع کر لوی۔ سیدنا معاذ نے تجارت کی تھی، آپ 2 سال یمن دے اندر رہتے واپس آ گئے۔ اللہ میرے پیارے پیغمبر دنیا تو جا چکے سن تے سیدنا معاذ دے حالات درست ہو چکے سن، آپ مالدار بن چکے سن۔ جدو اتنا مال سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا، آپ نے سیدنا ابو بکر
نو شکایت لگا دیتی ابو بکر اے والی یمن سی انہیں اتھے رہ کے بڑا مال کمایا ہے اس واسطے تا مال بیت المال دے اندر جمع ہونا چاہیے میرے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ نے فرمایا ہے اے عمر اے معاذ واسطے میرے محبوب نے دعا کی تیزی اللہ نے دے مال دے اندر برکت پائی ادا حق ہے ادا حق واپس نہیں لینا چاہیے ایک روایت دے اندر میرے پیارے معاذ رضی اللہ تعالیٰ نے کل غلام بہت زیادہ نے عمر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے معاذ سارے غلام بیت المال دے اندر جمع کروا دے یعنی انہاں دا اختیار خلافت نو دے دے میرے پیارے معاذ فرماندے نے یار میرا حق ہے میں نہیں جمع کرواندا ہے میرے آقا نے میرے واسطے دعا کیتی سی اللہ نے میری لہراں پیراں کر دتیاں نے رات سو جاندے نے تے خواب دے اندر ویندے نے کہ میں پانی دے اندر ڈوب رہا ہاں تے عمر مینوں کھچ رہے نے صبح اٹھے سارے غلام لے آکے سارے غلام لے آکے سیدنا ابو بکر صدیق دے قدماں تے نچھاور کر دیتے ابو بکر سارے اندہ اختیار تو اڈے کولے لیکن پیارے ابو بکر رکھ نہیں رہے فرمایا اے معاذ تیرا حق ہے تو انہوں اپنے کو رکھنا ہے اللہ تینوں گزر دے گئے ایک دن غلامانو ویندے نے کہ غلام سارے دے سارے اللہ دے سامنے سر بسجدہ نے نماز پڑھ رہے نے تے آپ پوچھ دینے ہو ایک کام کی کر رہے ہو نماز کدے واسطے پڑھ رہے ہو انہاں دا خیال سی ہو سکتا ہے کہ مینوں دکھان واسطے پڑھ دے ہو اے سارے دے سارے کہندے نے اسی اللہ واسطے نماز پڑھ رہے آئے میرے پیارے معاذ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جے اللہ واسطے پڑھ رہے ہوتے جاؤ پھر میں تانوں اللہ واسطے آزاد کر دینا وا سارے انو آزاد کر دیتا نے میرے پیارے معاذ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ازمایا ہے وہ تو یمن دے اندر ہی سن میرے پیارے معاذ نو 400 درہم میرے پیارے عمر نے تحفہ نہ بھیجے اللہ تے دین والا جڑا لے کے گیا ہے نا آپ نے فرمایا اتھے کھڑو کے ویندا رمی معاذ کی کر دائے اللہ معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کو مال پہنچے درم پہنچے آپ نے فوری اپنے غلام نو بلایا تے فرمایا ہے 400 درم فوری تقسیم کر دے فوری تقسیم کر دیتے اور جناب میرے پیارے معاذ رضی اللہ تعالیٰ عنہ آخری بات میرے پیارے معاذ جدو اسلام دے اندر داخل ہوئے نا تے آپ دے جڑے ہانی یار بیلی ٹولے دے بیلی سن آپ نے سب تو پہلے انہاں سارے انہوں اکٹھا کیتا انہاں نو اسلام دی دعوت دیتی انہاں بچو سارے جڑے نے او دارہ اسلام دے اندر داخل ہو گئے اور انہاں دی وچوں عبداللہ بن جراح رضی اللہ تعالی عنہ اے جناب کلمہ نہیں پڑھے آئے اے جناب بتنو پوج دینے تے جناب معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے محنت کی تھی 2-4 راتاں اپنے یاراں بیلیاں نو لے کے تے جناب اے عبداللہ بن جراح دے گھر جب چلے جام دینے اے دے رب نو چوک دینے تے بار لے آکے سٹ دیندے نے اے صبح اٹھ دا ویند ہے جناب میرا رب کدھر گیا لب دا بازار چو لے آکے پھر انہوں نواندہ ہے غسل دیندہ ہے پھر او دی عبادت کردہ ہے تے پھر جناب جڑا دوسرا دن پھر تیسرا دن پھر اخیر جناب نہ کی کیتا سیدنا معاذ بن جبل نے اے دے رب نو اٹھایا تے ایک کتا مریا پیا سی انہوں دے گلے دے اندر پا کے رسی تے گندے کنویں دے اندر سٹ دیتا اے لب دے او کنویں چ گیا اتھوں لے آندا تے جناب لے آکے نوایا تو آیا پھر او دی عبادت کی تھی خوشبواں لوائیں لگائیاں
تے اخیر نہ پھر تلوار دے گالے ہی پاتی جے ہون کوئی آئے نا تے تلوار نال حفاظت اپنی کر لویں سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ پھر چکیا چک کے پھر سٹائے پھر کو عقل آئی کہ انہیں میری حفاظت کی کرنی ہے اور جدے گلے دی اندر تلوار بھی پائی ہے تے اے اپنی حفاظت کر سکیا نہیں کر سکیا کلمہ پڑھیا تے دارہ اسلام دے اندر داخل ہو گیا اے بھی محنت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دیے اس واسطے یارو جوانی دی عمر دے اندر میرے پیارے معاذ رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا تے اللہ نال سچا پیار پا لیا اسی بھی کلمہ پڑھیا میرے مخاطب نوجوان نے نوجوانوں اپنی زندگی دے سانس دی قدر کرو جوانی دے عالم دے اندر عبادت میرے رب نو بھی بڑی پسند ہے میرے محبوب نو بھی بڑی پسند ہے اور بڑھے ویرے تے بندے نے آئی جانا ہے اور وہ بھی قسمتاں نال وہ بھی قسمتاں نال جے اللہ توفیق دے وے تے سب تو پیاری محبوب ترین عبادت ہے جوانی دی قدر کر لو جوانی دی تے جے تسی جوانی دی قدر کرو گے اللہ نال یاری لگاؤ گے تے پھر میرا اللہ کی کہندا من کان للہ کان اللہ لہو تو میرا بن جا میں تیرا بن جا تو میرا بن جا میں تیرا بن جاؤں گا تے پھر جدو رب تیرا بن گیا نا اب ویکھو اسی سارے ہی دعویٰ کرنے ہیں سانو اللہ نال پیار ہے اللہ نال کیوں بھی ہے جے بول دے نہیں سر مار دے ہے جے سارے آنو دلی کے اتوں جنہ مرضی دعویٰ کیتی جائیے اجمے ایک اصول چلتا ہے بندہ اظہار کرتا ہے نا محبت دا تے اونی دیر تڑپدا رہندا ہے جدوں اگوں جواب محبت نہ آئے پتہ نہیں کی جواب آندا ہے اسی تے اللہ نال پیار کرنے لیکن اللہ فرماندے نے جدوں تو میرا بن گیا میں تیرا بن گیا تے پھر جدوں اللہ بندا ہے نا پھر اللہ دا پیار ایویں نہیں اللہ دا پیار ایویں نہیں اللہ پھر زمین دیاں پستیاں تو چک دے تے آسماناں دیاں بلندیاں تک پہنچا دیندا پھر بندہ مٹی نو بھی ہاتھ پاؤندا ہے تے اللہ سونا بنا دیندا آندے نہیں یار فلانا بندہ وہ مٹی بھی خریدا تے سونا بن جاندی ہے تے دعا کرو ہاں اللہ سانو ایسا بنا دے اللہ سانو سیدنا معاذ بن جبل جیسا بنا دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ کو لو دعائے اللہ مینو اور تینو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا